بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم میرے تمام دوستو، میرے تمام بھائیو، امید ہے سب دوست سب بھائی خیریت نہ لوگو دے۔ دوستو اپنے چینل نو مویشی منڈی ٹی وی چینل ضرور سبسکرائب کر لو تے لائک کر لو تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو پہنچدی رہن۔ جے تسی شوق رکھدے ہو جانور خریدن دا، جانور رکھن دا، یا جون شوق ہے تے انشاءاللہ اچھے تو اچھا جانور تے مناسب قیمت دے وچ ڈیٹیل وچ پرائز تانوں ملدا رہے گا۔ دوستو امید بھی ہے تہانوں ساڈے جانور بھی اچھے لگدے ہون دے، ساڈی ویڈیو بھی اچھی لگدی ہون دی، تہاڈی مہربانی لائک کر دیا کرو۔ دوستو اس تو بعد اے دوویں گاواں دی اگے ویڈیو اپلوڈ کیتی سی، سائیوال تے جرسی کراس سوئی وی سی ویڈ، ماشاءاللہ اللہ پاک انہاں دے نصیب کرے، اتنا کھرا جانور سی حد تو زیادہ۔ فیصل آباد دے بندے نے جی اللہ پاک انہاں نصیب کرے جی، اے دوجی ویڈ بھی جی ہے، دوسرا صبح سونا ہے، جیڑی سائیوال جرسی کراس ہے وہ مگر بھی وچھی کراس ہے، ماشاءاللہ بہت پیاری نکی جی وچھی ہوئی تے، چلو اللہ پاک وہ سال لمے کرے جی، مگر کرے جی۔ دوستو انہاں نوں اللہ پاک نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں چگڑیاں دے جی، دعا دینی چاہیے جی، کوشش کرنا چاہیے جی کہ دلوں ڈنگر دیو جنوں بھی دیو، باقی ہوندے نے نصیب اللہ پاک انہاں دے نصیب اچھے کرے جی، اللہ کرے خیر و عافیت نال جی پہنچو۔ تے انشاءاللہ دوستو اچھے تو اچھے جانور دی ویڈیو اپلوڈ کردے رہاں گے۔ اسی زیادہ تر دوستو مال فیس بک تے پہلے بھیجدے ساں، فیس بک گروپ، فیس بک پیج، فیس بک آئی ڈی، او دے لنک وی میں ڈسکرپشن وچ دتے ہوندے نے۔ میرا نام دوستو عمران اسلم وڑا ہے، پہلا تو چڑھنا گڈی وچ لے کے ویلی مگر چڑھ جائے گی، سعودی عربیہ چ ہونا میں، اتھے جاب کرنا انشاءاللہ، کدی نہ تہانوں اپنے میں کمپنی دے ویڈیو بنا کے اپلوڈ کروں گا جتھے میں کام کرنا۔ تے اس تو علاوہ حاجی صاحب پاکستان ہوندے شو کے کام میں، تے اگوں بھی کرنا بھی ہے جانوراں دا، تے انشاءاللہ دوستو تہانوں جس قسم دا بھی جانور چاہیے تہانوں جانور لب جے کرے گا ساڈے کول۔ اس تو علاوہ بھی گاواں نے، اج انشاءاللہ مجھا دی ویڈیو اپلوڈ کراں دے، حاجی ہوری گئے نے مجھا لین، ٹھیک ہے جی۔ تے اے گاواں لدانیاں سن نے بندیاں دا انتظار دی، صبح او آئے نے، تے اپنی انہاں چوری گاں، ایک گاں چوئی نے، دوجی جڑی گوری، تے دوجی تو انج گبنے گا، اللہ پاک نصیب کرے جی، وہ تھانے پاس کرنے سننے۔ وعلیکم السلام، دوستو اللہ پاک خیر کرے جی، دعا کرنی چاہیے جی، دعا کریا کرو، خیر ہو جائے، ڈنگر جائے خیر ہو جائے۔ دوستو اے گاواں نفے تے وکیاں، انہاں کیا سی جی، اسی یعنی کہ نفے نال لینیاں، پانچ چار پانچ بندے نا تو ویکھ رہے ہو، تے 10,000 روپیہ دوستو انہاں نفع دیتا ہے، حق حلال دا 10,000 روپیہ لیا جی، 1 روپیہ بھی آرام ہے، دو گاواں دا، دو دو لکھ دے جانور، پھر بھی اللہ پاک انہاں دے نصیب کرے جی، اللہ پاک انہاں نوں چوڑیاں پیڑیاں چگنیاں دے جی۔ دوستو انشاءاللہ اج تہانوں مجھاں دی وی ویڈیو اپلوڈ کر کے چیک کراں دے۔ دوستو حاجی صاحب دا نمبر میں ڈسکرپشن وچ بھی دتا ہوندا ہے، میرا نمبر بھی ہوندا ہے، تسی اتھوں واٹس ایپ، ایمو، مسنجر، فیس بک پیج، فیس بک گروپ تو بھی رابطہ کر سکدے ہو۔ دوستو کوشش کریا کرو ویڈیو شیئر بھی کر دیا کرو تاکہ مزید دوستاں تک ویڈیو جا سکے، پہنچ سکے، جنہاں دوستاں جانور لینا ہوئے، ساڈا جانور دوستو تہانوں گھر جا کے نہ پسند آئے تاں کوئی مسئلہ نہیں۔ دوستو کچھ دوست کل ایک دو نے رابطہ کیتا کہ یار گاں تساں دے چھڈی، فلانی دے چھڈی، اسی گل کر رہے سن دوستو کہ جانور لینے دا اصول طریقہ کار مختصر ہے، تسی جانور لینا ہے تہانوں جانور پسند ہے، قیمت فائنل کر لو، فون تے کر لو، واٹس ایپ تے کر لو، ایمو تے کر لو، 10-15,000 روپیہ نہ پا دیو، اپنا دھیان دیو چ اپنا جانور لے جاؤ۔ اس تو علاوہ دوستو اسی پھر بھی پابند ہو جاندے سن لیکن ہون نہیں ہوندے۔ تے اگلی ویڈیو تک اجازت چاہواں دا دوستو، اللہ حافظ، دعاواں یاد رکھیو جی، اپنا خیال رکھیو جی، فی امان اللہ جی۔